الذي خلق كل شيء ثم هدى شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ ذوالجلال والاکرام نے جداں تو انساناں دی ہدایت دا سلسلہ شروع فرمایا، انساناں وچوں ہی بعض برگزیدہ انساناں نو اپنے پیغام واسطے منتخب فرمایا، انہاں دے اتے اپنی تعلیمات ہدایات وحی دا سلسلہ شروع فرمایا۔ پہلا انسان کائنات دے اندر آدم علیہ السلام اور انہاں دی زوجہ محترمہ حوا علیہ السلام، نسل انسانی دا سلسلہ اتھو شروع ہویا۔ تبلیغ احکام الہیہ دی نوح علیہ السلام کو شروع ہوئی، تو نوح علیہ السلام پہلے رسول، پہلے پیغمبر اور پہلے ہادی انسانہ واسطے مقرر فرمائے گئے۔ اپنے اپنے علاقے اور اپنی اپنی قوماں دی حالت اور انہاں دے بگاڑ یا خرابی دے مطابق اس دے ازالے واسطے اللہ اپنی ہدایات نازل فرماندا رہے۔ نوح علیہ السلام دے قوم دے غرق ہون دے بعد جڑے کوئی چند ٹبر مومن ہن جڑے بیڑی دے اندر سوار ہو گئے، بعد دے اندر وہ زمین تے اترے،
پھر انہاں دے ذریعے اللہ نے اگاں انساناں دی نسل پھیلائی. پھر نوح علیہ السلام دے چلے جاون تو بعد اور پیغمبر آئے، پھر اور آئے، پھر اور آئے. یعنی کوئی ایسا خطہ جتھے انسان آباد ہوون انسانی تاریخ دے اندر ایسا نہیں رہا جڑا اللہ دے کسے نہ کسے نبی یا رسول کو لو خالی رہ گیا ہو. امن امتن امن قریتن الا خلا فیہا نذیر. ہر بستی دے اندر یعنی انسانی آبادی دے اندر اللہ نے ڈراون والا یہ رسول نبی اللہ نے بھیجے. وہ جتنے بھی انبیاء کرام تشریف لے آندے رہے وہ صرف اپنے ہی علاقے اور اپنی ہی قوم واسطے ہوندے ہیں. آخر دے اندر اللہ نے ایسا رسول اور ایسا نبی مبعوث فرمایا جس نو اتنی وسیع جامع تعلیمات دتیاں کہ جنہاں دے ہوندیاں ہویاں پھر انساناں نو کسے اور تعلیم ہدایت یا کتاب دی ضرورت باقی نہ رہے. چھوٹے چھوٹے صحیفے تو آندے رہے اپنے اپنے علاقیاں واسطے انہاں دی جڑی کوئی غلطی ہوندی آئی او دی اصلاح واسطے، لیکن انسانیت دے اندر پائی ونجن والی ہر خرابی دا ازالہ اور علاج اللہ نے صرف آخری کتاب دے اندر دسے. اور مقام انسانیت نو جتنے مدارج رتبے درجات مل سکتے ہیں وہ سارے طریقے بھی اللہ نے آخری کتاب دے اندر دسے. جس رسول دتے وہ کتاب نازل فرمائی اس نو بھی انسانیت واسطے اعلیٰ ترین نمونہ بنا دیتا. کوئی خوبی کوئی کمال ایسا نہ رہے کہ لوگ جس دے حصول دی تمنا رکھن مگر وہ اکمل الانسان سید البشر دے اندر نہ پایا جاندہ ہوئے. ایسا کوئی کمال ایسی کوئی انسانی خوبی اللہ نے آخری رسول کو لوں پیچھا نہیں ہٹا کے رکھی. اور جنہ لوگاں نے ایمانداری نال صحیح معنی دے وچ آخری پیغمبر دی سیرت یا آپ دی کتاب دا مطالعہ کیتا ہے انہوں نے خود گواہی دیتی ہے کہ یہ ایسی کامل کتاب ہے کہ کسی اور کتاب دی ضرورت ہی نہیں. ایک ایسا کامل انسان اور کامل پیغمبر اور کامل شخصیت ہے کہ جس دی زندگی اور سیرت طیبہ دا نمونہ قیامت تک آون والے ہر انسان واسطے کافی. اللہ ہی فرماندہ ہے کہ میں بھی اس پیغمبر اور اس کتاب دے بھیجن تو بعد مزید کسے کتاب یا مزید کسے پیغمبر دا بھیجنا ختم کر دیتا. ضرورت ہی نہیں. کچھ چیزاں ایسیاں ہوندیاں جنہاں دی وجہ تو نبی اللہ بھیجی رکھے یا ضرورت محسوس ہوندی. ایک تو یہ ہے کہ پہلے نبی دی کتاب نو مٹا دیتا گیا ہوئے یا موجود تے ہوئے پر او دے اندر تبدیلی اور تحریف کر دیتی گئی ہوئے.
نہ پتہ لگے اللہ دی کلام کیڑی ہے تے انساناں نے وچ کتھوں اپنی شامل کیتی. اے خرابی بھی قرآن وچ نہیں پائی ویندی، یہ محفوظ ہے. یہ ہوتا ہے کہ پیغمبر دی سیرت، حالات زندگی او لوگوں دی نظرہ کھولو وہ جل کر دیتے ونجن. پیغمبر دی محنت، پیغمبر دی تبلیغ ہدایات، ایسی گل بھی کوئی نہیں. یا کچھ ایسی چیزاں پیدا ہوئن جنہاں دا حل پہلے مذہب وچ موجود نہ ہو، پھر دوسرے مذہب دی لوڑ ہوندی، دوسری شریعت دی، دوسرے نبی دی، دوسری کتاب دی. ایسی گل بھی کوئی نہیں. پیغمبر بھی بے عیب، کتاب بھی بے عیب تے کامل. اس واسطے اعلان فرمایا کہ ما کان محمد ابا احد من رجالکم، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تواڈے وچوں کسے بندے دا باپ نہیں. کوئی اس تو بعد یہ دعویٰ نہیں کر سکتا کہ نبوت مینوں وراثت وچ ملی. ولیکن رسول اللہ و خاتم النبیین، کہ اللہ دا رسول اور سارے نبیاں دا چھیکڑی نبی، آخری نبی. خاتم النبیین، آخر النبیین، سب تو آخری. اس تو بعد کسے شریعت، کسے کتاب، کسے نبی دی ضرورت بالکل نہیں. ایک اعلان فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اس اعلان تو بعد 82 دن زندہ رہے دنیا تے. تقریباً کوئی 2.5 مہینے بن دے. مگر اس اعلان اور اس دعوے دا جواب کسے کو نہیں. یہ دی تردید کوئی نہیں کر سکیا. آپ عرفات دے میدان دے اندر جمعے والے دن نماز عصر تو بعد اونٹنی دوتے سوار، اور اللہ نے یہ آیت نازل فرما اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. سنن والے سن رہے ہیں، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان فرما رہے ہیں. اللہ کے پیادہ ہے الیوم اکملت لکم دینکم. او سنن والے ہو، اج والے دن میں مکمل کر دیتا ہے تواڈے واسطے تواڈا دین. اگر کسی نو دین دے اندر اج خرابی یا کوئی نقص نظر آ رہا ہے تو اپنا سوال کر سکتا ہے، اپنا اعتراض پیش کر سکتا ہے. الیوم، اج والے دن اساں اعلان پہ کرنے آئے کہ دین اساں مکمل کر دیتا ہے. جے دے دل دے اندر خیال آ رہے ہوئے یا جے دے دل دے اندر دھیان ہوئے فلانا مسئلہ تے رہ گیا ہے، فلانی گل نہیں آئی، اجے قرآن دے اندر، اسلام دے اندر
تے اساں اعلان پہ کرنے ہیں اگر کہنو کوئی اعتراض یا سوال ذہن دے اندر تے اج پیش کر لے الیوم اکملت لکم دینکم اج اساں مکمل پہ کرنے ہیں مکمل کر چکے ہیں تواڈے واسطے تواڈا دین تے رضیت لکم الاسلام دینا نال نال اللہ فرماندا ہے اتممت علیکم نعمتی اے جڑی میری نعمت آئی دین والی میں اج تواڈے اُتے ساری پوری کر دتی اتمام اتمام تو اتمام ادھورا پن نہیں پوری ہو گئی اتممت علیکم نعمتی اے جڑی میری نعمت دین والی مذہب والی میری مرضی دے کم کرن والی میری نافرمانی کولو بچاون والی شریعت جڑا مذہب جڑا دین ہے جڑا اسلام اتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا تے میں جڑا پسند کیتا ہے تواڈے واسطے دین او ہے الاسلام جھک ونجنا ساڈے حکماں دے اگے من ونجنا ساڈی ہر گل الاسلام جھک ونجنا من ونجنا تابع داری کرنا جڑا تابع داری نہ کرے اس دین دی جڑا دین اسا نازل کیتا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اتے او اے نہ سمجھی ودا رہے جو میں الاسلام لئی ودا الاسلام تے اس دے اندر آونا ہے جائے ہر گل من ونجنی ہے جائے تابع داری کرنی ہے جائے ساڑھے حکم دے اگوں اپنے آپ نو جھکا دینا ہے تے جیڑا جھکاوے نہیں وہ الاسلام تو ہے ہی نہیں اسلام دا معنی ویکھو نا عربی لغت اسلام دا معنی نافرمانی نہیں اسلام دا معنی آکڑ خانی نہیں اسلام دا معنی بد کرداری بے حیائی نہیں اسلام دا معنی حرام خوری نہیں اسلام دا معنی لوگاں دے حق مارنا نہیں اسلام دا معنی ہے اللہ رسول دے حکم دے اگوں جھک وجنا سبحان اللہ اج اعلان ہوا ہے یہ کوئی سوال کوئی اعتراض دین دی فلانی گل رہ گئی کوئی نہیں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگاں کو سوال پہ کریں دین ہو سکتا ہے میں اگلے سال تانوں اس جگہ تے نہ مل سکا اگلے سال تانوں میں اتھے نہ ویکھ سکا نہ مل سکا سبحان اللہ آئی بھی واقعی آخری موقع اے مینو اج دسو حل بلغتو میں اللہ دا دین سارا تنو پہنچا دیتا ہے کہ کوئی نہ او جتنے لوگ موجود آنا کھڑ لگے قد بلغتا و ادیتا و نصحتا یا رسول اللہ 1.25 لاکھ صحابہ کرام دی تعداد موجود سارے پہ اعلان کریں دن اللہ دے پاک پیغمبر جی تساں پوری طرح پہنچا دیتا ہے او دا حق ادا فرما دیتا ہے تے پوری نصیحت خیر خواہی تساں فرما دیتی اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ فرمانا ہے میرے پاک پیغمبر اے بھی انہوں نال پتہ ہونا چاہیے جو ہن بعد دے اندر اور نبی کوئی نہیں آونا بعد دے اندر اور ہادی کوئی نہیں آونا بعد دے اندر اور اساڈے والوں کوئی سمجھاونا والا نہیں آونا اعلان انہوں کر دیو ولیکن رسول اللہ
وخاتم النبی۔ ہن اس پیغمبر تو بعد اور کوئی نبی تشریف نہیں لے آونا۔ او دی وجہ ہے جو اللہ فرمانتا ہے جڑے پیغمبر تے اتے اساں کتاب نازل فرمائی او کتاب بھی کامل ہے، جڑا دین نازل فرمایا ہے او دین بھی کامل ہے، جڑی شریعت نازل فرمائی ہے او شریعت بھی کامل ہے، جڑی پیغمبر نو اساں سیرت عطا فرمائی ہے او سیرت بھی کامل ہے۔ قل یا ایھا الناس انی رسول اللہ۔ اے میرے پاک پیغمبر انہوں اعلان فرماؤ، سن لو پوری کائنات انسانی، سن لو یا ایھا الناس، او انسان ہو چاہے کوئی مرد ہے، چاہے عورت ہے، چاہے بڈھا ہے، چاہے نوجوان ہے، چاہے چھوٹا ہے، چاہے بڑا ہے، جڑا انسان بھی ہے ہر کوئی دھیان نال سن لے، انی رسول اللہ الیکم جمیعا۔ میں پوری کائنات انسانی واسطے رسول بن کے آیا، کہیں ایک قبیلے وال نہیں چھڑا، بنو ہاشم وال نہیں، بنو عبد المطلب وال نہیں، بنو کنانہ وال نہیں، اوس و خزرج وال نہیں، بنو نزیر وال نہیں، بنو قریظہ وال نہیں، بلکہ الیکم جمیعا۔ چاہے کوئی عربی ہے میں اودا بھی رسول ہاں، چاہے کوئی اجمی ہے میں اودا بھی رسول ہاں، چاہے کوئی چھوٹا ہے وڈا ہے، میاں کوئی ایران دا ہے فارسی بولن والا ہے، کوئی پشتو بولن والا ہے، یا آج دے زمانے دے مطابق کوئی اردو بولن والا ہے، کوئی جی ہو جائے رنگ دائے ڈھنگ دائے انگ دائے نسل دائے وصل دائے، کوئی جی ہو جائے عمر دائے، جی ہو جائے وصب دائے یا حسب دائے نسب دائے، جی ہو جائے علم دائے عمل دائے فضل دائے عدل دائے نسل دائے جزل دائے، جی ہو جائے کمال دائے یعول دائے معال دائے ماضی دائے یا حال دائے، جی ہو جائے اقبال دائے، انی رسول اللہ الیکم جمیعا۔ پہلے جتنے رسول دنیا دے اندر آتے رہے اللہ انہوں اپنی اپنی قوماں وال بھیجدا رہ گیا، جویں پہلے رسول دے بارے فرمایا ہے اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ۔ نوح علیہ السلام نو دی اپنی قوم وال بھیجیا گیا جڑے ویلے سارے برباد ہو گئے، وال اس دے بعد اللہ دے میں رسول جڑے بھیجیاں ثم بعثنا من بعدہ رسلا إِلَىٰ قَوْمِهِمْ فَجَاءُوهُمْ بِالْبَيِّنَاتِ۔ نوح علیہ السلام نو او دی اپنی قوم وال بھیجیا، انہاں دے بعد بھی جتنے رسول آندے رہے محمد تو پہلے سارے اپنی اپنی قوم وال آندے رہے، مگر اکیلا اے موتی اے خاتم النبیین، اے آخری پیغمبر واحد پیغمبر محمد مصطفیٰ احمد مجتبی گل گلشن انما سید الورا خاتم الانبیاء رحمت للعالمین خاتم النبیین، اے واحد پیغمبر ہے۔ اللہ فرماتا ہے جنو اس دی قوم وال نہیں بھیجیا بلکہ سارے جہان وال بھیج دیتا، سارے جہان وال۔ کیوں؟ قوم در تاں بھیجایا نا جے پیچھے کوئی اور نبی بھیجنا ہوندا، اے آخری نبی ہاں نا، اس واسطے الیکم جمع اللہ۔ ویکھو پہلا سپارہ تو پڑھے ہوئے نے نا، الف لام میم کولوں پڑھے ہوئے نے نا، پڑھو ذرا میرے رل رال کے تو پتہ لگے ختم نبوت دا۔
الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما بولو اچھا بولو اتھائیں تے گل مکڑی ہے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک توجہ یہ دا معنی کدی پڑھے نہیں نا یہ اللہ مومنہ دی نشانی پہ دسیندا ہے چلو آج دوبارہ سن لو اللہ فرماندا ہے الف لام میم اترائے حرفن جنہ حرفاں دے نال تو ہی کلامہ لکھدا تے بنائندا ہونا ہے یہ حرفیں جنہ دے نال ملا کے اساں بھی کلام نازل کیتی ہے مگر تیرے حرف استعمال کیتے ہوئے جی ہو جیاں کلامہ پہ لکھے ساڑے استعمال دی برابری کر سکدے لا ریب فی اس کتاب دے اندر اے دے منزل من اللہ تے سچے تے کھرے تے حقے ہوون دے اندر ذرا برابر بھی کھٹکا کوئی نہیں جیڑا ڈر رکھن والے ہیں انہاں نوں اے ہدایت دیون والی کتاب ہے اے کیڑے بندے جنہاں نوں اس کتاب نال ہدایت ملدی ہے الذین یؤمنون بالغیب جیڑے آن ڈٹھیاں ایمان رکھ دین اللہ دی ذات رکھیا کہ نہیں اللہ نو ڈٹھو ہے تے بندہ ویک کے مننے تو چس کڑی سبحان اللہ جیڑے آن ڈٹھیاں ایمان رکھ دے ہیں جنت تے جہنم تے فرشتیاں تے پل صراط تے کرامن کاتبین تے اللہ دی ذات تے ساڑے واسطے تاں پیغمبر تے ایمان لائے آمنا بھی ایمان بالغیب ہے انجھے ہے کہ نہیں انہاں تو ڈٹھا تے اسا تا اللہ نے ڈٹھا تے نبی دی زیارتی ساڑے واسطے تو دورہ ایمان بالغیب ہے اچھا جی وَيُقِيمُونَ الصَّلَاةَ اور نماز قائم کرن والے بندے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ تے او بندے جڑے ساڑھے دیتے ہوئے مال وچو خرچ کریں دے رہے ویندن تے او بندے وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا او بندے جڑے ایمان رکھ دن اس وحی دے اتے جڑی توڑے النازل کیتی گئی ہے وہ کیڑی ہے بولو او بندے جڑے ایمان رکھ دے ہیں اس وحی دے اتے جڑی توڑے اتے نازل کیتی گئی ہے تے دوئی وحی تے بھی ایمان رکھ دے وما انزل من قبلکا تے اس وحی تے بھی ایمان رکھ دے جڑی تو پہلے ایسا نازل کرے دے رہے گیا کتنی وحیاں تے رکھ دے جڑی توڑو تے جڑی تو یہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد آپ تو بعد پیغمبر تو بعد اگر کوئی اور وہی آمنی ہویا اللہ اسے صورت دے اندر چدسیا مومن او اندر جڑے تیرے اتے نازل ہوئی ہوئی وہی نو بھی منیں دل جڑے پچھلی وہی نو بھی منیں دل تے جڑے آمڑ والی وہی نو بھی من لیس انجھے ہے کہ نہیں مگر اللہ مومن دی نشانی دے سی دو وہیاں تے ایمان پچھلی تے ہونا لی تے اگاں آمنی وہی جی اگاں وہی آمنی ہوندی اگاں کتاب آمنی ہوندی اگاں نبی آمڑا ہوندہ تا اللہ آکھیا کیونکہ یہ تو قیامت تک جو انسانہ جیونا ہے میرا پیغمبر تا اتھو بعد جڑی وحی آسی نا
مومن او سن جڑے اس تے بھی ایمان رکھ سن، لیکن چونکہ پیغمبر تو بعد وہی آمنی کوئی نہیں، نبی آونا کوئی نہ، اس واسطے دو وحیاں تے ایمان لازم قرار دیتا ہے۔ او وہی جڑی محمد تے نازل ہوئی ہے صلی اللہ علیہ وسلم نازل ہو چکی ہے، نہ بعد دے اندر کوئی وحی، نہ کتاب، نہ نبی، نہ کوئی شریعت۔ اللہ فرماتا ہے آخری نبی بھی ہوئے، آخری کتاب بھی ہے، آخری وحی بھی ہے۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، او کائنات والے ہو، فضلت علی الانبیاء بستن، اللہ نے باقی نبیوں دے اتے مینوں 6 چیزاں نال فضیلت عطا فرمائی۔ کتنی چیزاں؟ جڑیاں مینوں دتیاں لم یؤتہن قبلی، میرے تو پہلے کہیں نبی نو دتیاں کوئی نہیں۔ پہلی گل تے اوتی تو جوامع الکلم، اللہ نے مینوں جامع کلمات عطا فرمائے۔ ای ہو جائے کلمات، ایک تجڑا قرآن اللہ نے نازل کیتا ہے وہ بھی بڑے اعلیٰ کلمات۔ دعا میری زبان دے اندر اللہ نے جو کچھ جاری فرمایا ہے وہ بھی بڑے اعلیٰ الفاظ ہوندے ہیں، چھوٹے چھوٹے لفظاں تے جملیاں نال بڑے بڑے گہرے معنی دے اندر پائے ویندے ہیں۔ ایہو جئی بولی، ایہو جی عمل کا گفتگو دا تے بولن دا، ایہو جی عمل کا سمجھاون دا، ایہو جی طریقہ تبلیغ تے میاں تقریر تے خطبہ خطاب دا اللہ نے میرے تو پہلے کہیں اور نبی نو عطا نہیں فرمایا۔ تے دوئی گلے انہیں نصرت بالرعب، اللہ نے مینوں روب دیتا ہے، تے روب بھی اتنا دیتا ہے۔ اللہ اکبر۔ صحابہ کرام دسندے آن جڑے ویلے کوئی بندہ اپنے دھیان دے اندر آندا پہ ہویا یا اپنے دھیان دے اندر بیٹھا ہویا ولی یکدم نگاہ اٹھا کے ویکھیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے چہرے انور وال، تے پہلا جڑا اثر پمدا او دے اتے روب والا پمدائی، بندہ فوراً ویکھن والا روب دے اندر آ ویندائی، حیبت دے اندر ادب دے اندر آ ویندائی، ول برابر ویکھی رکھیا تے ایستا ایستا جمال محمد نال دا دل ٹھردا ویندائی۔ پہلا اثر اے پمدائی کہ جڑا ویتا ایک واری مرعوب ہو ویندائی، روب دے اندر آ ویندائی۔ تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تے فرمایا ہے نصرت بالرعب مسیرۃ شہر، مہینے دے فاصلے دے اتے اگر میرا دشمن بیٹھا ہوئے تے او دے سامنے میرا نا چلوی وے، مہینے دے فاصلے دے اتے اتھے بے کے بھی میرے کولو ڈرن لگ وئی۔ تے گل ہی نہیں آئی، سبحان اللہ۔ خیر بہرحال گل تو انہوں اور دسنی۔ تے تیسری گل یہ ہے اُحِلَّتْ لِیَ الْغَنَائِمُ، اے اللہ نے میری امت واسطے حلال کیتا ہے مسئلہ کہ جنگ دے اندر دشمن جڑے ویلے شکست کھا کے نس پوے، اپنا ساز و سامان اپنا مال چھوڑ کے نس جائے، او جڑا مال ہے او اللہ نے میرے واسطے یعنی میری امت واسطے حلال کر دیتا۔ پہلے نبیوں واسطے یہ حلال کوئی نہیں ہوتا، انہوں ساڑ چھوڑو، اگر کوئی دشمن سٹ گیا ہے انہوں کٹھا کر کے آگ لا دیتے، مگر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے اللہ نے حلال کر دیتا ہے کہ انہاں دا سامان تسا استعمال کر سکتے ہو۔ کتنی گلاں ہو گئی ہاں؟ ترائے۔ چوتھی گل وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ طَهُورًا وَمَسْجِدًا، تے اللہ نے میرے واسطے یعنی میری امت واسطے
پورے روئے زمین نو پاک بھی بنا دیتا ہے تے نماز پڑھن واسطے جائز بھی بنا دیتا ہے۔ انج نہیں ہوندا اور پانی نہیں ملیا، سفر دے اندر ہے، جنگل دے اندر ہے، نماز دا ویلا ہو گیا، نہ پانی ملدا ہے تے نہ مسجد لبدی۔ ہن نماز پڑھی وے پچھلیاں قوماں بنی اسرائیل دیاں ساریاں شریعتاں عیسیٰ علیہ السلام تک، اگر کسے کولو وضو واسطے پانی کوئی نہیں، وہ عبادت نہیں کر سکتا، انہوں کدوں پانی لبھنا پمسی۔ اگر عبادت خانہ کوئی نہیں اتھے، وہ عبادت نہیں کر سکتا۔ مگر اس امت واسطے اے رخصت ہے کہ ان لم تجدوا ماء فتیمموا صعیدا طیبا، اگر پانی کوئی نہیں، پاک مٹی تے ہاتھ مار کے تیمم کر لے چہرے تے بازواں تے بس پاک و پاک نماز پڑھ سکتا۔ تے مسجد کوئی نہیں، کوئی گل نہیں، جتھے بھی سکی جا تینوں لبے او تے کپڑا بچھا تے باویں نہ بچھا، اتھاں ہی کھلو کے نماز پڑھ۔ یہ تھوڑی اللہ نے رخصت دیتی، کئی گنجائش رکھی نہیں نا پیچھے کہیں نبی آمن دی، کوئی چھوٹے چھوٹے مسئلے بھی دس چھوڑے، چھوٹے چھوٹے مسئلے۔ ایک باری کسی صحابی دوتے کہ یہودی اعتراض کیتا، کمال ہے یار کہ تواڈے نبی تانوں یہ پیشاب پخانے کرن دیاں گلاں دسیاں، چنگا نبی ہے تو نہ فرمایا ہاں دسیاں، تینوں کی تکلیف ہے؟ نہانا ان نستقبل القبلۃ او نستدبرہا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم روکے ہے بے پیشاب پخانہ کرنے لے، نہ کعبے در منہ کرنا نہ کنڈ کرنی، سانو نہ روکے ہے۔ تے سانو نہ یہ بھی آکھے ہے کہ پھوسی تے لیڈ تے ہڈی نال استنجا نہیں کرنا۔ انہاں چیزاں دے اتے، اے خود نہ انہاں چیزاں دے اتے اللہ جنہ واسطے غذا رکھدا ہے، اے خود جنہ دی غذا نہیں پھوسی یا ہڈی۔ یہ تو تصویر تے پھوسیاں پئیاں ہوندیاں تے ہڈیاں ہی پئیاں ہوندیاں، یہ جن کھاویں نہ تے اتھے ہڈی کائی نہ لبیا نہ۔ انہیں ایک باری دعا کیتی آئی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کو کروائی نے، جنے جی اسا جنات واسطے روزی دا بڑا مسئلہ ہوندا ہے تو کوئی دعا کرو آنا اللہ پاک ساڈی روزی کو کھلی کرے آ۔ تو آپ نے دعا کی تھی تو وقت انہوں نے آکھیا اللہ نے دسیا ہے کہ جس ہڈی کو لگ سو گزر سو، جس لیڈ کو روس لیڈ چاکو یا پھوسی یا ہڈی کو تسا لنگ سو، اللہ او دے اتے توڑے واسطے غذا رکھ دے سی۔ تو سو چاہ لو جتھے ہی پھوسی ہوئے ہڈی ہوئے اتھے جنہ واسطے غذا ہو۔ اس واسطے انہوں بھائی استنجے چ استعمال نہ کیتا کر، چھوٹی چھوٹی گلاں ہی سمجھائیاں۔ اللہ اکبر، چار گلاں۔ پنجویں گل کے وَأُرْسِلْتُ إِلَى النَّاسِ كَافَّةً، تے پنجویں گل اے لوگو مینوں اللہ نے پوری کائنات واسطے رسول بنا کے بھیجے۔ جتنے رسول پہلے آندے رہے سارے اپنے اپنے مخصوص علاقیاں ولاندے رہے، مگر مینوں اللہ نے پوری انسانیت والنبی بنایا ہے، میرے بعد اور کوئی نبی نہیں۔ تے پنجویں گل بھی یا فرمائیے چھویں گل وَخُتِمَ بِالنَّبِيُّونَ، تے اللہ نے مینوں بھیج کے نبیاں دے آون دا دروازہ بند کر دیتا ہے۔ جیڑے دروازے تو اگے نبوت جاری تے ساری ہوندی پئی آئی، ہن میرے آون تو بعد اللہ نے دروازہ نبوت دا بند کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے بخاری مسلم ترمذی وغیرہ،
اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے ہوندے آن سن لو لا تقوم الساعہ او توڑی قیامت قائم نہیں ہونی حتی تلحق قبائل من امتی بالمشرکین وحتی یعبد الاوثان میں تو انہوں دسیندہ پیاں لوگوں او توڑی قیامت کوئی نہیں آونی جب تک میری امت دے باز قبیلے مشرکین نال نہ رل ویسن بتاں دی پوجا نہ کرن لگ ویسن تے اگلی گل سن لو لا تقوم الساعۃ او توڑی قیامت بھی قائم کوئی نہیں آونی حتی یہ توڑی یبعث ثلاثون کذابون دجالون کلہم یزعم انہ نبی اللہ وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ لَا نَبِيَّ بَعْدِي او سن لو متا کوئی کہیں غلط فہمی دل اندر مبتلا ہو جائے میرے بعد 3 کذاب دجال اٹھی سن جڑے انہاں دے وچوں ہر بندہ دعویٰ کرے سی جو میں نبی ہوں کتنے پتہ نہیں یہ کانا کتواں انڈیا والا آدھا مرزے دی گل پہ کرنا کانے دی یہ آدھا اپنی کتابیں لکھیا اللہ نے کہ قرآن نے 3 شہران دا نام لیا قرآن نے کتنے شہران دا نام لیا ایک مکے دا 2 مدینے دا تے 3 قادیان دا قرآن اجن بھی یہ پیا کہ نہیں پورے قرآن پھرول کے ویکھو کدھیں قادیان آیا لفظ وہ ہاں نہ کانا ایک کو دا بازار باندھا اور اللہ جانے کہ نظر آندہ تے کہ نہ نظر آندہ قادیان اللہ اکبر ایک ایسا خبیث ترین فتنہ اس قوم دا نبی تو بعد نبی آخری پیغمبر تو بعد میں کہ انہاں دی مہر لوا کے آیا اچھا تے تیرو تے ود وہی آندھی جنے بالکل آندھی وہ ایک ٹیچی فرشتہ ہے کہ او لائے آندہ کیڑا فرشتہ ٹیچی یہ دی کتابہ لکھو ہے کہ میں آپو تو نہیں کھڑی بیٹھا وہ آدھا جیڑا فرشتہ میرے تے وہی لائے آندہ او دا کہنا ہے ٹیچی فرشتہ ہے او کیا فرشتے جی ہو جی ہے نبی وہ جائے فرشتے ٹیچی فرشتہ میرے تے وہی لائے آندہ باقاعدہ انہاں نے مرزے دیاں وحیاں دا مجموعہ چھاپے وادر ساڑھا ایک قرآن ہے ہر مرزائی دوتے دی تلاوت فرض ہے لیٹرین اچ مردہ پہ ہے ساری زندگی جھوٹ مار کے تے نبیاں دی نشانی ہوندی ہے صدیقاً نبیہ نبی کدی جھوٹ بول دا نہیں اکھے او محمدی بیگم میرے نکاح جاونی ہے جان دے ہو نا تے او دوچو میں نو اولاد ہی ہونی ہے او اللہ کہتا محمدی بیگم نو ملتان اللہ سلطان علی لائے گیا ایج تو انو ملتان اللہ شرف حاصل ہے جیڑی عورت نال شادی مرزا کرنا چاہندا او کئی نال پر نہیں تے آئی ملتان ایچے او ویدہ رہ گیا لوگن وعدہ نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نکاح اللہ اسمانہ تے تساں تے انہاں کیتا حضرت عائشہ نال تو آدھا میرا نکاح محمدی بیگم نال اسمانہ تے ہوئے ہے اے میرے نال ہوئے نکاح او لے گیا سلطان او ملتان نال لے گیا اگلے آنکھیں تو 2 سال ہو گئے او دے بال ہی جام گئے اس کہ کوئی نہیں بے لخر ویکھ لوے آئے 3 سال لگنا ہے دا گھر والا مروی سی تے وقت سے میرے نکاح ہے جاونا ہے او 15 سال اسے نال وسدی رہی اے آدھا میں نبی ہاں نبی انج نہیں ہوندے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد وقت کمال ہے اللہ نے کمال تے خوبیاں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اتنی دے دیتیاں کہ انہاں خوبیاں تو ود کے تا درکنار انہاں دی خوبیاں دے برابر ہی کوئی نہیں آ سکدا اب پیچھے کسے نبی دی لوڑ تاں پوے یہ کوئی خامی رہ گئی ہوئے تے پوری کرن واسطے آوے اللہ نے دین تے دنیا دا ہر کمال محمد الرسول اللہ تے مکمل فرما دیتا اللہ اکبر
اللہ نے کیا فرمایا؟ اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان فرماؤ کائنات والے ہو، میں نبی، میں آخری نبی، میں آخری پیغمبر، میں آخری یادی تے اے جڑا میرے اتے اللہ نے نازل فرمایا اے دا نام بھی اللہ نے ذکر رکھے ہے۔ اے ذکر اے ہمیشہ یاد رہنا ہے، اے ذکر اے کائنات چو بھولنا ہی کوئی نہیں۔ اے ذکر اللہ نے بیان فرمایا ہے تے میرا نام بھی ذکر رکھے ہے۔ اِنَّا أَنزَلْنَا إِلَيْكُمْ ذِكْرًا رَسُولًا يَتْلُو عَلَيْكُمْ آیات اللہ مبینات۔ اے قرآن بھی ذکر ہے، میرا نام محمد مصطفیٰ، میں بھی ذکر ہاں تے اللہ نے جڑا ذکر نازل کیتا ہے قیامت توڑی ہو دی آپ حفاظت کرنی ہے۔ اللہ فرماتا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ امام ابو حنیفہ رحمہ اللہ کو لو کسے پوچھیا جناب کوئی بندہ آن کے دعویٰ کرے کہ میں نبی ہاں، وہ کو دلیل پوچھنی چاہیے دی بھئی تو نبی ہے تو کیویں نبی ہے، نبوت دی دلیل دے۔ آپ نے فرمایا پوچھن والا کافر ہوئے تھے، وہ کو دلیل نہیں پوچھنی، کیوں کہ دلیل تاں کو پوچھے جن اس گل شک ہوئے۔ سانو اتنا اپنے وجود تے پاک نہیں جو جیندے ودے آئے جتنا سانو اس عقیدے تے پاک کے کہ محمد الرسول اللہ تو بعد کوئی نبی نہیں آئے۔ اس واسطے کسے کو دلیل پوچھن دی بھی ضرورت نہیں، دلیل پوچھی تو کافر ہوئے سی۔ کیوں؟ اے مسلمانہ دا اتنا پکا تے اجماعی عقیدہ ختم نبوت والا جے دے اندر بندے نو رتی جتنا بھی شک شبہ اکا کوئی نہیں۔ جی وہ دے ہوئے تے بندے نو نہیں شک ہوندہ کہ رات ہے کہ دے نہیں دے ہے، رات ہوئے تے رات ہے، اندھیرہ ہوئے اندھیرہ ہے، اجالہ ہوئے اجالہ ہے۔ انہی طرح بندہ جیندہ ودا ہے کہ مویا ودا ہے کہنوں کو شک ہے، انہی ختم نبوت چی کوئی شک نہیں۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ فرماندہ ہے محمد الرسول اللہ نو کمال بھی ایڈا آلہ دیتا ہے، محمد الرسول اللہ نو حسن و جمال بھی ایڈا آلہ دیتا ہے، محمد الرسول اللہ نو بخت و اقبال بھی ایڈا آلہ دیتا ہے۔ میں اپنے پیغمبر نو محنت جدت جہدت معونت با کمال عطا فرمائیے۔ میں اپنے پاک پیغمبر نو علم بھی با کمال دیتا ہے، علم بھی با کمال دیتا ہے، عمل بھی با کمال دیتا ہے، اصل بھی با کمال دیتا ہے، نسل بھی با کمال دیتا ہے، عدل بھی با کمال دیتا ہے، عدل بھی با کمال دیتا ہے، محفل بھی با کمال دیتی، ممبر بھی با کمال دیتا، منظر بھی با کمال دیتا، بستر بھی با کمال دیتا۔ میں اپنے پیغمبر نو محراب تے ممبر بھی با کمال دیتا، صلاۃ و آواز و زکات بھی با کمال دیتی، پیغمبر نو صدر تے قبر تے خبر تے حلب بھی با کمال دیتا، پیغمبر نو نظر تے فکر تے فقر تے بصر بھی با کمال دیتا، اپنے پاک پیغمبر نو اعلان و عنوان و کتاب و خطاب بھی با کمال دیتا، اپنے پیغمبر نو امامت ہدایت انابت دیانت امانت تے حجت تے لجت بھی با کمال دیتی، اپنے پیغمبر نو جواب و سوال تے ماضی تے حال یا اول و معال بھی ایڈا با کمال دیتا، اپنے پیغمبر دی حالت تے دیانت امانت ذہانت فطانت تے روح بھی با کمال دیتا، اپنے پاک پیغمبر نو معراج مزاج طبیعت نصیحت وصیت شریعت بھی با کمال دیتی، پیغمبر نو دین متین امین بھی با کمال دیتا، پیغمبر نو شرف تے لفظ تے حرف بھی با کمال دیتا، پیغمبر نو حسب تے نسب تے جذب تے قصب بھی با کمال دیتا، پیغمبر نو سفر تے حضر تے اجازت تے قصر بھی با کمال دیتا،
پیغمبر نو تنویر و تنظیم و تحریک و تبخیر بھی با کمال دیتی پیغمبر نو تخیل و تنویر و تنبیہ و تطہیر تجویز توحید بھی با کمال دیتی پیغمبر نو افراد و اقبال و اجمال و انذار و اقرار بھی با کمال دیتا پیغمبر نو تقریر و تنویر بھی با کمال دیتی پیغمبر نو طہارت صباحت ملاحت بھی با کمال دیتی پیغمبر نو صبح عشاء تے عصر تے ظہر حنین تے بدر بھی با کمال دیتا پیغمبر نو لیل و نہار موج و بہار غصہ تے پیار بھی با کمال دیتا پیغمبر نو لیل و نہار تقرار اقرار بھی با کمال دیتا پیغمبر نو تنویر و تصدیق بھی با کمال دیتی پیغمبر نو معراج تے فتوہ تے تقوی تے دعویٰ تے فاوہ بھی با کمال دیتا پیغمبر نو عروہ تے اسوہ تے قدوہ تے حسنہ بھی با کمال دیتا پیغمبر نو رحمت تے لنت تے برکت تے رافت بھی با کمال دیتی پیغمبر نو ختم تے یتم تے یتم بھی با کمال دیتا پیغمبر نو یتیمی دیانت امانت بھی با کمال دیتی پیغمبر نو رسغ تے وجہ لسان تے کتف تے ید تے حد بھی با کمال دیتا پیغمبر نو رکبہ تے خطبہ تے عروہ بھی با کمال دیتا پیغمبر نو خطاب و ایاب و ذہاب و کتاب بھی با کمال دیتی پیغمبر نو خطبہ اقرار و تقریر بھی با کمال دیتا پیغمبر نو تصور تخیل تنور بھی با کمال دیتا پیغمبر نو تفضل تحبب تودد تلطف بھی با کمال دیتا پیغمبر نو فضیلت نصیحت حکمت دنائی بھی با کمال دیتی پیغمبر نو حرکت برکت بھی با کمال دیتی پیغمبر نو جواب و سوال و ماضی تے حال یعول و معال بھی با کمال دیتا پیغمبر نو صورت سیرت طبیعت بھی با کمال دیتی پیغمبر نو نماز آواز گداز بھی با کمال دیتا پیغمبر نو قلب تے حلب تے جلب تے سلب بھی با کمال دیتا پیغمبر نو مینار میں یار مکیار اقرار بھی با کمال دیتا پیغمبر نو رفیق صدیق بھی با کمال دیتا پیغمبر نو حنین بدر عثمان عمر بھی با کمال دیتا پیغمبر نو حبی و تکی و علی و ولی بھی با کمال دیتا پیغمبر نو امیر و وزیر و مشیر بھی با کمال دیتا پیغمبر نو ازواج و احباب و صحاب بھی با کمال دیتے پیغمبر نو زبیر تے طلحہ تے نوم تے یقظہ تے جبین تے جبہ بھی با کمال دیتا پیغمبر نو عین تے سین بھی با کمال دیتا ہے پیغمبر نو سارا کچھ با کمال دیتا ہے پیغمبر نو سارا کچھ با جمال و با جلال دیتا ہے قیامت آ جائے زمین پھٹ جائے آسمان ٹوٹے ہو جائے نہ محمد تو ود کے کوئی آ سکتا ہے نہ محمد دے برابر کوئی آ سکتا ہے ویکھو یہی ویکھو تے اوہی ویکھو قادیان دا چوڑا جڑا دا نبی اے محمد الرسول اللہ ہے اے دروازے بند کر کے آیا نبوت دے ایسا کامل اعلان تے کامل دین ہے کسے اور نبی دی ضرورت نہیں کسے اور ہادی تے کسے اور مرشد دی ضرورت نہیں یہ سویلے اللہ دی کتاب بھی موجود ہے محمد الرسول اللہ بھی موجود ہے لہٰذا یعنی آپ دی تعلیم آپ دی ہدایات آپ دی سیرت موجود ہے کہ نہیں کسے اور دی ضرورت آخر دعوانا وہ چندہ دے ہو بھائی سبحان اللہ او کے چلمنی آئی ممبر ممبر واسطے چندہ لے ہاں ہاں چندہ دے ہو بھائی یہ اچھا ہر جمعہ لمیندا چنگے سے آنے ہو اللہ اکبر اللہ ایک دفعہ اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ احمد مجتبیٰ کو صلی اللہ علیہ وسلم ام سلمہ کذاب جان دے ہو نا اون تو کذاب کردار دے لحاظ نہ لچا ہی بڑا عیاش بندہ جنہوں اپنے نفس تے کنٹرول نہیں وہ پوری دنیا دا ہادی بن سکتا ہے جڑا اپنے نفس نو قابو نہیں لچا بندہ کدی بھی لیڈر تے رہبر بن سکتا نہیں اس ایک بار آکھیا سلو نہ کر لئیے
اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جنے جی کیویں جنے سلو کر لینے آئے اللہ دے پاک پیغمبر فرمایا سلو کے مطلب ہویا جنے جی انہی کرنے آئے جڑا میرا علاقہ ہے اتھے میں نبی تے جڑا توڑا علاقہ ہے تے اللہ نے کیا کہ یا ایوہ الناسو انی رسول اللہ الیکم جمیعا پوری کائنات انسانی وال اللہ دے پاک پیغمبر نے فرمایا بکواس نہ کر اے جڑی گل پیا کرے نہ جو ادھر ہم ادھر تم انج نہیں ہو سکتا انج کدی بھی ہو کیوں اے جڑا نبوت دا انعام اے کہندا دتا ہے اللہ عالم ویث یجعل رسالتہ اللہ نو چنگی طرح پتہ ہوندہ ہے جو میں کینو رسول بناونا ہے اے اللہ دا دتا ہویا انعام ہے تو تا علاقہ پہ آنا ہے اے جڑی چھڑی ہے نا ہاتھ ڈیڈ ہاتھ جتنی میں اتنے علاقے دا بھی تینو نبی تسلیم او بڑھ نس گیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دور وچ آپ دے کارنامے وچ ایک اے کارنامہ بھی ہے اس وقت اعلان کیتا دب گیا نا پیچھے مڑو پھر آیا مسلمہ ابو بکر صدیق نے ادھر جنگ کی تھی اللہ اکبر آخر دے اندر آن کے اس منت ترلا کیتا جلے بھار شاید تھو ویدی جٹھی نا کیونکہ اس نے نبوت دا دعویٰ اپنے علاقے کر دیتا ہا میں نبی ہوں ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف جہاد کی جیسے لئے اس ڈٹھا نا بھئی ہون چارہ اور وقت معاہدہ کرن دی کوشش کی تھی اس اے جی یہ نہیں کر لینا انہوں کا سوال ہی پیدا نہیں ہوندہ یہ توڑی تینوں رگڑے سا نہیں میں او توڑی کام ہون پورا ہوندہ ہی نہیں فنار کیتا سارے انو جڑے آنا محمد الرسول اللہ دی نبوت کو ہٹ کے کسے اور دی نبوت دا اقرار کرن والے جب تک فنار نہیں کیتا محمد دے خلیفہ اول صدیق نے سکون نہیں کیتا یہ لے سارے نو مکا لے آئے اس لے فرمایا ہون اللہ دیا حمدہ تے سناواں کہ اللہ نے ساڑھے کولو مرتدین دی سرکوبی کروائی اس واسطے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے کسے مسلمان نو کیڑی دے سر دے ہزارویں حصے جتنا بھی شک یا شبہ یا کھٹکا نہیں رہنا چاہیے ہو سکتا ہے میاں وہ سچا ہوئے ہو سکتا ہے آ سکتا ہوئے ایک گل کوئی نے اتنا تصور کرن نال ایمان برباد ہوئے ہو نہیں سکتا قیامت آ سکتی ہے محمد دی ختم نبوت وچ دروازہ کوئی نہیں کھول سکتا زمین آسمان یہ ساری دنیا برباد ہو سکتی ہے مگر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد کوئی نبی نہیں آ سکتا اللہ دے نبی چوکھیاں کتاباں لکھیاں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم چوکھیاں کتاباں لکھیاں تے مرزے چنگا اٹھ دا لاڈ لکھے ہے سچے تے کوڑے دے وچ فرق اتنا ہی کافی ہے جڑے سچے نبی ہوندے نو کتاباں لکھ دے نہیں ہوندے انہاں دے اوتے اتوں نازل ہوندی ہوندی اے کوڑیاں دا کوڑا شاہ جہانی بے ایمان کسے نبی دی تاریخ اٹھا کے ویکھ لو کسے بھی نبی کدی کوئی کتاب نہیں لکھی تورات آئی تو لکھی لکھائی آئی انجیل آئی زبور آئی قرآن آیا صحف ابراہیم کسے پیغمبر لے 2 صفحے بھی نہیں لکھے ایک کوڑا شاہ جہان قادیان دا لانتی جس نے جھوٹ لکھ لکھ کے اپنے مخالفین نو ننگیاں گالیاں دیتی اپنی کتابہ دے اندر ایسا فوش کو ایسا گندی سیرت والا اونجی نہیں نبی ہو سکدا تے ساڑی پارو چنگی سیرت والا بھی ہوندہ اسا محمد دی جتیاں دے تلے علی غبار دوتے بھی قربان کر دئیے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر اللہ نے پیغمبر بھیج کے نبوت دا دروازہ ہمیشہ واسطے بند کر پیسے لے لینے چلو